ورائٹی دا بڑا ٹاپ دا ہے نا۔ ماشاءاللہ جی، ایہہ ہے انناس۔ اگے ماشاءاللہ جی، اسی پچھنے آں کیوی۔ ہاں جی، ہر کوالٹی دا ہے اصل۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھیناں، بھراواں نوں میرے طرفوں سب نوں السلام علیکم۔ تے نالے سب نوں جیہڑا نا میرے طرفوں سب نوں عید مبارک ہو، کیونکہ کل ماشاءاللہ چاند رات ہوئے گی، اج چاند رات نہیں ہے، اج ہفتے دا دن ہے، کیونکہ کل جمعہ سی، اج ہفتہ ہے۔ ٹھیک ہے، اج اسی بولی تے اس گلوں تہانوں لے کے آئے آں بولی والی سائیڈ تے کہ تہانوں پتہ لگے کہ اک دن جیہڑا نا چاند رات توں پہلے کہ ایہہ اج دا کی ریٹ جا رہیا ہے ایہناں چیزاں دا، ٹھیک ہے نا؟ کیونکہ تہانوں پوری معلومات ہووے کہ ایندا وزن کنا ہوندا اور بولی کنی لاندے۔ اگر تہانوں ایہہ پتہ لگ جاوے نا کہ کنے بولی دا ہوندا ہے، کہ کنے دی جا رہی، ایندا وزن کی، تے تہانوں آپے معلومات ہو جائے گی کہ ہاں، ایس ریٹ پیندے، ٹھیک ہے نا؟ تے انشاءاللہ تہانوں ہر چیز دی بولی، کوشش کراں گے ہر چیز دی بولی، جنیاں کوئی بولیاں ہو رہیاں نیں، سیب ہو گیا، انگور ہو گیا، خربوزہ ہو گیا، یا جی ہور وی دیگر چیزاں ہین ایسیاں، تہانوں معلومات ہووے اس چیز دی کہ جیہڑا نا ایہہ چیز ایس ٹائم منڈی the rate ہے، کیونکہ چاند رات تاں انشاءاللہ کل ہیگی ہے، لیکن اج سر ایہہ انار ہے کنے دا سر؟ 6000۔ ہاں جی؟ 6000 دا بھائی۔ سر جی، انار اک اوہ چیز ہے جیہڑی خون بناندی، لیکن ایس ٹائم جیہڑا انار ہے نا، اوہ خون کھچ لیا ہے، بنا نہیں رہیا۔ کیوں؟ خریدنا ہے نا، ایہہ 10 کلو 6000 دا ہے، ہیں؟ ہاں، تے جس بندے نے لینا ہے نا، ادھا خون ویسے اوندا سک جائے گا۔ سر، ایندا کی ریٹ ہے؟ ہاں جی، مالٹا ہے؟ 60 دانہ، 60 دانہ 1800 دا ہے، تے فیر دسو ہاں، اوہ چیزاں تے کدھرے رہ گئیاں جی؟ کیوی کی ریٹ ہے کیوی؟ 1600 روپے دی۔ 1600 روپے دی۔ سر، ایہدا وزن کنا؟ 3.5 کلو۔ 3.5 کلو۔ ماشاءاللہ جی، ایہہ ہے انناس، ٹھیک ہے نا؟ تے ماشاءاللہ جی، پائن ایپل ہے، اک دانہ جیہڑا ہے نا، 1400 روپے دا ہیگا، تے جیہڑا پورا ہیگا نا کارٹن، ایہہ 12,000 روپے دا دس رہے نیں، ٹھیک ہے نا؟ 12,000 روپے دا دس رہے نیں، اک 1400 دا ہے۔ ایہنوں پائن ایپل کہیا جاندا ہے۔ کیوی کنے دی؟ ساجی، املی کوئی نہیں ہے؟ ویسے منڈی ہے نہیں۔ پتہ کر لو املی۔ آہو۔ اوئے، 28 دن تھوڑے تہانوں۔ 28 دن تھوڑے نیں، کوئی پنج دن ایہناں نوں وی دے دیو۔ ٹینشن نہ لو۔ کل منڈی تیز سی۔ اگے گاہک نہیں سی ہے۔ بچہ۔ اج 1800 روپے کنگ وکن ڈیا۔ اج 1800 روپے کنگ وکن ڈیا۔ کل 1500 نہیں لے لیا جی۔ پی ایف پی 1600۔ اج دو دو جوڑے بنانے کپڑیاں دے۔ جوڑے بنانے نیں۔ اچھا وی نہیں بننا جی، آہ چیز نہیں بننی۔ ایہہ ویکھو وی آئی پی۔ ایہہ ویکھو وی آئی پی 16۔ ہائے ہائے ہائے۔ کل ایہی ادھا 11، 12 نہیں بولنا۔ 1000 روپے دھڑی ہے، 200 روپے کلو پے رہیا، ٹھیک ہے نا؟ ہاں جی، 200 روپے کلو موجودہ ایتھے پے رہیا۔ سارے جیہڑا اگے جا کے ویچنا، اوہنے اپنی پرافٹ وی لینی ہوندی ہے، سارے قسمت وی نال ہوندی ہے۔ تے ماشاءاللہ پپیتے، ہاں، لو سر۔ سر جی، ریٹ دسو پپیتے the rate, تہاڈے کول پچھاں گے۔ ہیں؟ شرماندہ۔ ماشاءاللہ، ہن اسی چیزاں جیہڑیاں جس بازار وچ مختلف چیزاں ہوندیاں نیں، اس بازار وچ کوشش کرنے آں، اس بازار وچ مختلف چیزاں دا جیہڑا نا آ کے ریٹ وغیرہ پچھاں گے، کیونکہ لیکن ایہہ ہے پاکستانی سیب، یعنی کہ جیہڑا سٹور کیتا ہویا نا، اوہ ایہہ سیب ہے۔ اوہ ایران وچ جیہڑا چیز آندی، ظاہر ہے اوہنوں کسٹم پیندا ہے، سب کچھ پیندا ہے، اوہدی وجہ توں اوہ مہنگا ہوندا ہے۔ لیکن ذائقے دے مطابق جیہڑا نا ساڈا پاکستانی سیب، اینوں کوئی ایندا جوڑ نہیں ہیگا۔ ایہہ گل پکی ہے۔ السلام علیکم سر۔ سر، کی حال ہے؟ ٹھیک ہے۔ سب توں پہلے یہ جو دھڑی ہے نا، یہ والی، جی۔ یہ 1500 روپے کی ہے۔ 300 روپے کلو ہے۔ 300 روپے کلو۔ ٹھیک ہے۔ پی اے پی۔ اچھا۔ یہ باہر جو ہے نا، 400، 500 روپے کلو بک رہی ہے۔ سر، جیہڑا اج ہے نا ریٹ اودھر جیہڑا ایرانی، اوہ 400 روپے پے رہیا ہے۔ ٹھیک ہے، جیہڑی لو ہیگا، لو تھوڑا جیہا، جیہڑی کم پیسیاں چ۔ چھوٹی ہلکی کوالٹی دا مال ہے، ایہہ 200 روپے کلو پئے گا ایتھوں۔ یعنی کہ اوہدے تھوڑا لو ہیگا۔ ہاں جی، کافی لو ہے۔ ٹھیک ہو گیا۔ ایہہ طرح صرف سائز چھوٹا ہے، کلر اوہی ہے۔ ایہہ 250 روپے کلو پئے گا۔ ایہہ 1250 روپے دی دھڑی اے۔ ٹھیک ہو گیا سر جی، ٹھیک ہو گیا۔ ایہہ 1500 روپے دھڑی اے، سائز۔ ہور سر ٹھیک ہو؟ کل پرسوں عید، اللہ خیر کرے جی، زندگی رہی تاں فیر ملاں گے۔ اچھا جی، اگے ماشاءاللہ جی اسی پچھنے آں سٹرابیری the rate اج دا، کیونکہ سٹرابیری the rate کی جا رہیا، ٹھیک ہے نا؟ کیونکہ روزانہ وی کوشش کری دی کہ روزانہ جیہڑا نا ریٹ پچھنے۔ خالی 90 روپے کلو؟ خالی 90۔ اوہ خالی 80 روپے؟ خالی 80۔ تھلے تک ٹھیک؟ برانڈ۔ اچھا، اینی تھلے آ گئی اے، ہیں؟ اوہ ڈاکٹراں نوں کہہ چھڈیا کہ ایہدے چ کینسر پیدا ہوندی۔ نہیں نہیں، لوک فیر وی بڑا کھاندے پئے نیں، خدا دے بندے، چھڈ دے۔ ڈاکٹراں نوں تاں ہن وچارے نوں کجھ پچھدا وی نہیں اے ایہہ لوک، بس توبہ توبہ۔ اور سر، عید مبارک۔ اللہ دا شکر، خیر مبارک۔ ہور ٹھیک ہو؟ خوش ہو؟ نویں آئٹم آ گئی۔ ماشاءاللہ جی، آئٹم ہن آ گئی، آئٹماں نال رل گئیاں۔ پنجاب دا تحفہ آ گیا ساڈے۔ ہاں جی، پنجاب آ گیا، اللہ کی۔ سستا وی، 400 روپے دی جالی اے، ٹھیک اے، 10 کلو وزن۔ 10 کلو وزن۔ ہاں جی، تے شوگر دے بندے عام کھا سکدے نیں۔ زبردست۔ ٹھیک ہو گیا۔ 400-400 دی۔ ہرو مرو فیر ایہناں 3000-3000 والی خریدنی، 2400-2400۔ دسو ہن اپنا، 3000 دی 3500 دی چھ دی پیٹی اے۔ ہاں جی، صحیح گل۔ 300-400 دی صحیح نہیں ہیگی۔ معدہ وی صاف، جگر وی صاف، گردے وی صاف۔ ساڈی عوام جاندی اوتھے نا، جیہدے مال زیادہ نکلے جیب وچ، مصیبت تے ایہہ ساڈے پنجاب دا تحفہ ہیگا۔ اصل رولا ایہہ وی ہے نا۔ 400۔ سر، سستا مال ہے۔ 40 روپے پیندی سر؟ 40 روپے کلو؟ 350، 400، ایہہ 30 روپے کلو پیندی جے۔ 30 روپے کلو پیندا؟ 30-35 روپے کلو پیندی جے۔ لو جی، 30-35 روپے کلو پے رہیا تے اجے وی عوام کہوے گی ہور سستا ہووے، ہور سستا ہووے۔ ہاں، لیکن ایہدے تے خرچہ بہت ہوندا اے۔ ایہہ جدوں پکاندے نا، ایہدے تے کم سے کم کولا لگدا اے۔ کولا تہانوں پتہ بڑا مہنگا ہوندا اے کولا۔ کولے دی وجہ توں فیر ایہناں نوں جیہڑا نا خرچہ وی پے جاندا اے۔ اوہ تھوڑا جیہا جیہڑا نا اضافی خرچہ ہوندا اے ایہناں دا۔ ریٹ ویچ رہے؟ 1100 روپے دھڑی۔ ایہہ وی اچھے والا جیہڑا نا مال جیہڑا بڑا ٹاپ the ہے نا، اوہ 1100۔ جیہنوں بڑا سجا سوار کے رکھیا، اوہ 1100۔ یعنی 220 روپے منڈی the rate. اگے اج لنگاٹھ واہوا آئی ہوئی اے، لنگاٹھ دا وی پتہ کرنے آں کہ کنے کنے دی پیٹی ہے ڈل۔ یار، کڈا بھاجی پائی اے، بھاجی پائی اے تے کوئی کرنی۔ ادھر۔ سر، کنا وزن؟ کھلا دل نال بول، کھلے دل۔ ایہہ من لنگاٹھ ہوئے گی۔ ایہہ کڈا پے تے کھول کے دیا۔ ہیں؟ اوہ کہندے جی 35 کلو اے، 35۔ چلو جی، 20 کلو کہہ لو، میں بھائی کوئی زور نہ۔ ویسے ایہہ گل پکی اے کہ اوہناں کول چکی نہیں گئی۔ ایہہ گل ہے۔ اچھا بھائی، اوہناں کول چھاپی نہیں چکی گئی۔ ایہہ واقعی صحیح اے۔ اچھا، کیا پتر توں چک یار، چک میرا پتر۔ زور لا کے چکو یار، کیوں تسی بے فکر ہو گئے؟ بیٹا جی، پیسے کنے نیں حاجی صاحب؟ ہیلو۔ حاجی صاحب، پیسے دسو۔ بھائی یار، مل 10,000 اے، 8,500 روپے لا کے۔ میں چھابی دو ویچیاں نیں، 10-10 ہزار دیاں۔ ایہہ تن چھابیاں ویچنیاں نیں، نواں جمع کرانا ای۔ میں کہندا پیسے دے پیسے میں وٹ لواں۔ ایہہ جنے دی آئی اے، اونے پیسے تہاڈے کول لے لواں۔ ایہہ وی چک چھابی جا۔ 10,000 دی۔ اور اوہناں 8500۔ 8500 کہہ رہے۔ 8500 دی، یعنی کہ اوہ دسدے پئے، ٹھیک ہے نا؟ چکو وزن یار، کیوں سنگدے جے؟ میں کہندا بابا تاں اج ہیرو بنا۔ جانا نہیں یار، ریٹ کرو یار۔ تسی ویکھو، تہاڈا دل خوش ہو جائے، ٹھیک ہے نا؟ ایہہ کہندے کالا کلو پہاڑی، ایہنوں کالا کلو پہاڑی کہندے نیں۔ ایہدے وچ اک ہوندا اے خالی کالا کلو، اک کالا کلو پہاڑی ہوندا، ٹھیک ہے نا؟ ایہدا ذائقہ وی تقریباً جیہڑا پاکستانی اوہدا تاں ٹھیک ذائقہ نا، لیکن جیہڑا دوسرا ہے نا، اوہدا ذائقہ اینا اچھا نہیں ہوندا۔ ایہہ بہترین ہوندا اے، بس ویکھن نوں اتنا پیارا لگدا ہے نا کہ بس تہاڈا دل جیہڑا ہے نا ڈگمگا جائے گا کہ یار پہلے ایہنوں کھائیے، بعد چ کوئی ہور کریے۔ لیکن ٹھیک ہے، اللہ خیر کرے، کیونکہ مالک نہیں بیٹھا، نہیں تاں اوہدے کول پچھنی سی بھئی دھڑی کنے دی۔ ہاں، لیکن گھٹ توں گھٹ وی ایہہ جیہڑی دھڑی نا 1800، 1900، 1800، 1900 توں ایہہ تھلے نہیں دھڑی ہو سکدی۔ ایہہ ویکھ، ایہہ اصل چیز ہے، جیندا ذائقہ ہوندا نا کوالٹی the, ایہہ اصل ہے۔ ایندا ذائقہ ہوندا، ایہہ چیز ذائقے دار ہوندی، واقعی جیہنوں کہندے نیں ذائقے دار۔ تے سر جی؟ ایہہ 2000 دی۔ ایہہ 2000 دی؟ پچھلی 1800 دی۔ اچھا، ایہہ ویکھو نا، ایہہ 2000 دی ہے، لیکن ایندا ذائقہ لاجواب ہے۔ ایہہ ہوندا، ایہہ خالی خالی کالا کلو ہوندا اے۔ اوہ پہاڑی کالا کلو ہوندا اے، ایہہ خالی کالا کلو۔ ایہدا لیکن جیہڑا ذائقہ ہوندا اے نا، اوہ اک لاجواب ہوندا اے۔ اوہدا اک اپنا معیار ہوندا اے۔ ہاں، تیز اے۔ اج مال تیز وک رہیا اے اج۔ اوہ بڑا مہنگا دوسرا سیب، بہت مہنگا۔ سیب وی کل ای بڑا مہنگا ہو گیا سیب۔ 400 روپے کلو پے رہیا سیب۔ جی بالکل، بالکل حقیقت، حقیقت اے۔ چھوٹے بھائی، کنے دھڑی؟ تہاڈا بھلا۔ سدھا 500۔ اللہ۔ لالا، ایہہ وی ایہی ریٹ اے۔ ہن تہانوں مال وی دکھاونا اے کہ منڈی وچ کمی نہیں اے مال دی، لیکن فیر وی تیز اے، فیر وی تیز اے۔ او وعلیکم، شیخ صاحب مبارک ہووے، عید مبارک۔ تہانوں وی۔ اور ٹھیک اے؟ ایڈوانس عید مبارک ہووے سرکار۔ ساریاں نوں عید مبارک، پورے پاکستان نوں عید مبارک۔ پاکستان نوں روزے جیہڑے جیہڑے لوک تیرے نال پیار کردے، سب نوں۔ پورے پاکستان نوں عید مبارک۔ ماشاءاللہ۔ جیہڑے میرے چاہن والے نیں، اوہناں نوں ڈھیر ڈھیر روزے مبارک تے عید مبارک۔ ٹھیک ہو گیا سر، ٹھیک ہو گیا۔ اج تسی ماشاءاللہ آئے ہو۔ جی، جی۔ اج 28واں روزہ اے۔ بالکل، بالکل۔ اج بازار تھوڑا جیہا تیز تیز ہیگا، بالکل ایویں گل اے۔ ایہہ دو گڈیاں اپنے کول آئیاں سی تے ویچ چھڈیاں آپاں۔ ٹھیک ہو گیا جی۔ ٹھیک اے، اج ایہہ کل نالوں تھوڑا جیہا فرق ہیگا۔ کل 600 دی وی، 700 دی تن تاں ویچی اے، اج 800، 850، 900 دی ویچی اے۔ بازار دا فرق اے اج۔ شاہ جی، اج جیہڑا سیب اے نا، 400 تاں منڈی پے رہیا اے۔ 400 کلو منڈی پے رہیا اے۔ جی۔ کل ویکھو کی بندا اے۔ انشاءاللہ۔ لیکن ایہناں کولوں ای سانوں سب کجھ پتہ لگدا اے کہ بھئی اج دا کی روٹین چل رہی اے، کل دی کی روٹین ہوئے گی یا ریٹ the کی حساب کتاب ہوئے گا۔ سٹرابیری کی ریٹ دسو پہلے۔ تازی آئی، 120 روپے کلو۔ 120 روپے کلو۔ 60 دانہ؟ 72 دانے، 6 درجن۔ 72 دانہ، 6 درجن۔ 1800 روپے دے۔ چلو، کل دی دیہاڑی اے، فیر سکون وچ ہو جاوے۔ فیر اوہ پھڑ لو، پھڑ لو والی ختم ہو جائے۔ ماشاءاللہ جی، زندگی رہی تو فیر کل ملاں گے۔ کل نویں ولاگ نال تہاڈے نال، فیر نویں ریٹ پتہ کراں گے کہ نواں کی کم چل رہیا، نویں ریٹ کی چل، کیونکہ کل آخری دن ہوئے گا، چاند رات ہوئے گی، کوئی خوشیاں وی ہون گیاں لوکاں نوں۔ چاند رات، ظاہر چاند رات نوں لوکاں نوں خوشیاں وی ہوندیاں نیں، بڑیاں خوشیاں ہوندیاں نیں، ایہدے چ کوئی شک نہیں۔ سال بعد آندی عید تے کل خوشیاں ہون گیاں لوکاں نوں، فیر انشاءاللہ خوشیاں ونڈاں گے ساریاں نال انشاءاللہ۔ زندگی رہی تاں۔ خدا حافظ۔